کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے کون ہے دیوالی ایک دن اپنے بیڑے سے بیٹھے نہیں جبریل بار دروازے دے اولے کھڑا ہے میرے آقا فرما جبریل اندر ہی آ جاؤ عرض کی دی اندر کی میں آواں سونیا بیڑے سے تیری زہرا بیٹھی ہے میرے آقا نے فرما تو تے آ جا تو تے فرشتہ ہیں جبریل اولے ہو کے عرض کی دی کملی والیا فرشتہ ہونا اپنی جگہ زہرا دا حیا اپنی جگہ مجھوانا کیا کہ آج تھانو حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ سید کونین مخدومہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ ساجدہ راکعہ آسمہ عالمہ فاضلہ حضرت سیدہ النساء العالمین حضرت سیدہ فاطمہ الزہرہ سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی ٹھاتا ذکر خیر سناؤ تو انشاءاللہ العزیز میں اسے ہی ضمن اور حوالے دینا گفتگو عرض کرا گا قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ پڑھنے بادشاہ فاصل کیتا نبی کریم علیہ السلام دے دوترے بچپن چو بیمار ہو گئے نبی کریم علیہ السلام نے خبر ملی کہ یا رسول اللہ نباسے بیمار نے سید عالم اپنے صحابہ نے لے کے مولا علی دے گھر آئے تھے اپنے بچیاں دی تیمارداری کی تھی نواسیاں دی تیمارداری کی تھی کسی صحابی نے مولا علی نو مشورہ دیتا کہ حضور تسی کو منت مان لو کو سکھ نہ سکھ لو کہ رب تو اڈن بچیاں نو شفا دے وے آپ نے فرمایا کہ اللہ میرے پترہ نو شفا دے وے میں 3 روزے رکھاں گا پردے چو سید زہرا پاک فرماما لگیاں حسنین کریمین والو ہو جاموں تے 3 روزے میں بھی رکھاں گی گرامی قدر حضرات حضرت بی بی فضا رضی اللہ تعالی عنہ فرمان لگی ہیں حسنین کریمینو اللہ شفا دے تے 3 روزے میں بھی رکھاں گی اور ایک روایت وچ لکھا کہ امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ اللہ سانو شفا دے تے 3 روزے اسی بھی رکھاں گے قرآن مجید وچ اللہ نے فرمایا یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا اللہ فرماندا کہ جیڑی نظر منو پوری کرو جیڑی نظر منو پوری کرو مگر نظر کنو کہندے بعد نوجوان اپنے ہاتھے کڑا لوہے دا پہنے ہوندے کان چ بالی پہنی ہوندی پوچھی کیوں کہندے نے ساڈے وڈیاں نے یا اسا منت مننی سی نظر مننی سی کہ فلاں کام ہوے گا تے کڑا پہنا گیا یا بالی پہنا گیا یاد رکھو نظر اور منت او جائز ہے جڑی شریعت وچ جائز ہے جڑی شریعت وچ ناجائز ہوے وہ منت نہ تے مننی جائز تے نہ پوری کرنی جائز وہ ضروری بھی نہیں بعد بھی لکھا لنی کہ آج جڑا میں کڑا پہنے آئے اے میں داتا صاحب تو لے کے ایسا بابا فرید دربار تو سلطان باؤ دربار تے گیا سو اوتھو لے کے ایسا ان متبرک سمجھ کے تبرک سمجھ کے میں نو پہنے آئے سچی دسو جڑے بابے دے دربار تو کڑا لے کے آئے ہو کدے اس بابے بھی کڑا پایا سی جو بابا جی کر دے رہے نے زندگی چو او کر اس بابے نے قرآن پڑھ کے پیش کر پھر بیخ اس بابے دا فیضان تیرے تکی میں جاری ہوتا ہے تو لہذا کوشش کرو کہ نظر او منیا کرو منت او منو جڑی شریعت ہے جائز ہے انہوں نے پورا بھی کرو تے اللہ کریم مرادہ بھی پوریاں فرماوے گا مولا علی سیدۃ النساء العالمین تے گھر دے سارے افراد نے منت مان لی کہ اسی 3 روزے رکھاں گے اللہ نے حسنین کریمین طیبین طاہرین شفا عطا کر دیتی گرامی قدر حضرات پہلے روزے دیواری آئی تے نبی دے گھر والے نے پانی نہ روزہ رکھیا مولا علی نے سارا دن مزدوری کر کے شام نو کچھ کھجوراں کما کے لے آندیاں وہ کھجوراں بیچ کے آپ نے جو خریدے جو لے آ کے سیدہ زہرا پاک نو عطا کیتے آپ نے پیس کے آٹا بنا کے کھانا بنایا تے سامنے رکھ کے دسترخوان تے بیٹھے تے دروازہ کھٹکیا این افطاری دا ویلا دروازہ کھٹکیا تے پوچھا کون آواز ای مسکین آیا مولا علی نے سارا کھانا اٹھا کے تے مسکین نو دے دیتا پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ افطار کر لیا
دوسرا روزہ پانی نہ رکھے تے جو دوسرے روزے دی افطاری دا ویلا ہے تے پھر دروازہ کھٹ گیا. پوچھا کون؟ آواز آئی ایک یتیم آیا تے نبی دے گھر والیوں کچھ عطا کرو. مولا علی نے سارا کھانا دوبارہ اٹھایا تے سارا یتیم نو دے دیتا. دوسرا روزہ پانی نال افطار کیتا, تیسرا پانی نال سحری کیتی, افطاری دا ویلا آیا تے دروازہ کھڑ گیا. پوچھا کون؟ بارو آواز آئی قیدی آیا تے نبی دے گھر والوں کچھ کھاون نو عطا کرو. سیدہ زہرا پاک نے علی وال تے علی نے سیدہ زہرا پاک وال ویکھ کے فرمایا کی ارادہ ہے؟ تے سیدہ نے عرض کیتی حضور سانو 3 دن دا فاقہ ہے, او خبرے کنے دناں دا بھوکا ہے, حضور انہوں دے دیو. مولا علی کھانا چکیا تے سارا ہی منگتے نو دے دیتا. گرامی قدر حضرات, مولا علی جدو نماز پڑھ کے مغرب دی گھر آئے نا تے ویکھیا تے جسماں چ نقاہت تے کمزوری, اج 3 دن دا فاقہ ہے. ادھر مولا علی گھر آئے تے تھوڑی دیر دے بعد سید عالم بھی تشریف لے آئے. بیٹی تے داماد نو بٹھا کے نبی کریم فرمانے لگے علی 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی یا رسول اللہ میں 3 دن سخاوت کرتا رہا. میرے آقا نے فرمایا سخاوت تسی اپنے بیڑے کر دے رہے ہو تے رب قرآن میرے بیڑے اتاردا رہا ہے. مولا علی نے عرض کی یا رسول اللہ اللہ کی فرماندا. اس ویلے نبی پاک نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی. ہن میں بھی تلاوت کراں جو سبحان اللہ فرماؤ سارے بھائی, تھوڑا زور لگاؤ. رضوی صاحب نے پورا پاکستان اور پوری دنیا بلکہ پھرنی ہوندی ہے تے انہاں جا کے لوگاں نوں دسنا ہے کہ آسی صاحب سارے پاکستان چ بڑی سبحان اللہ کروا لیندے نے تے انہاں دے اپنے شہر والے انہاں کولوں بول دے کوئی نہیں. اے منوں لاما نہ دلوایا جے تے اونچا بولو سبحان اللہ. آ جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. سٹیج والے تہاڈی بات تھوڑی آ رہی ہے, تسی میرے گوانڈی واسطے اونچا بولے ذرا سبحان اللہ. میں دعا کرنا یا اللہ کھڑا بیٹھا سٹیج والا جڑا بھی اونچا جو سبحان اللہ فرماوے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نو اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جے. پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ. اولاد والی نے فرمایا اللہ فرماتا وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شکورا. اللہ نے فرمایا او جڑے اللہ دی محبت تے کدے مسکین نو کھلا دین, کدے یتیم کدے قیدی نو کھلا دین. تیرے آقا نے فرما لی تینوں پتہ تیرے دروازے تے منگتا بن کے کون آندا رہیا. عرض کیتی کملی والے کوئی مسکین یتیم آندا رہیا. میرے آقا فرما مسکین نہیں آندا رہیا, مسکین بن کے تین جبریل آندا رہیا. عرض کی دیا اللہ کیا جبریل مسکین ہے؟ اللہ نے فرمایا جبریل نو مسکین نہ سمجھے. آج فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ. اللہ نے فرمایا جبریل ہوئے جڑا نبی دا مولا تے مددگار. عرض کی تھی کملی والے کیا جبریل مسکین ہے؟ فرمایا نانا من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل. اللہ فرماتا جڑا جبریل دا دشمن ہے اللہ دا دشمن ہے. عرض کی تھی جبریل کیا تو مسکین ہے؟ فرمایا میں 1,24,000 نبیاں دا صحابیاں آسمانی کتاباں دا عالم تے حافظ. عرض کی تھی یا اللہ پھر کملی والے جبریل نو مسکین کیوں کہہ رہے ہیں؟ جبریل والوں آواز آوے کی دنیا والے ہو او جتے میں جبریل ساری آسمانی کتاباں دا عالم تے حافظ 1,24,000 نبیاں دا صحابیاں او جتے میں بیت المعمور دا خطیب او جتے میں ملائکہ دا سردار. پر جدو نبی دی بیٹی زہرا دا بوا آ جائیں ایتھے میں جبریل بن کے نہیں مسکین بن کے ہونا. نالے امت نو دسنا چاہنا جدو لوڑ پہ جائے نبی دی بیٹی دے دروازے تے مسکین بن کے مانگے آ جائیں. جو منگو گے محمد دی بیٹی عطا کر دے وے. جو منگو گے
جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ۔ سائیں سردار دے قلم ہی توڑ کے رکھ دیتا نا۔ چلیے سائیں سردار دے دربار ہوتے فیصل آباد عاشق رسول سنیہ دا شاعر ترجمان اہل سنت تے اہل بیت رسول دا شاعر سائیں سردار حسین سردار رسول اللہ دی بیٹی دیاں آد مطابقیاں نا تے سائیں سردار کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے کسے نے پوچھیا کملی والا بیٹی دا نا فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آئے فاطمہ دا مانا آزاد ہے میری بیٹی آپ ہی دوزخ دی آزاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ دی آزاد کرا لے گی پھر کیوں نہ مل کے پڑھئے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ او دا باپ نبیان دا امام او دا شوہر ولیان دا امام او دے پتر حسنین کریمین شہداء دے بھی امام نے نوجوانوں جنت نوجوانہ دے بھی سردار نے کہ اپنی شانے بے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردان سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ سائیں سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی مگے نائی درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے میرے تواڈے سیال کور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں دمادان ہیں کہ کدے شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا فرمایا سیدہ میرا جی کر دے آستانہ علیہ چورہ شریف آستانہ علیہ چورہ شریف کبھی یہ حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اقبال نے فرمایا میرے سجدے پیشانی چا تڑپ دینے کہ سید ازارہ پاک میں تیری قبر نو میں طواف کراں پر کی کراں تیرے بابے دی شریعت دیاں بیڑیاں میرے پیروں میں جنے جانوراں نو سجدے کر دیاں ویکنا ایک دن صحابہ عرض کیتی کملی والے جانور تو آنو سجدہ کر سکتے نے تے اسی نہیں کر سکتے پتہ لگیا انہاں دا ماہی وے کے سجدے نو دل کردہ سی تائیوں تے پوچھا نا یا رسول اللہ اے کر سکتے نے کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں تے آکھا جے شریعت دیاں بیڑیاں پیرا چنا نہ ہون جے شریعت اجازت دے دے بے تے سیدہ لوگ کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کراں پر شریعت اجازت نہیں دے دی اج میں اس رسول اللہ دی پاک بعد بیٹی وہ جڑی باپ ورگی ہے
نہیں بولے سبحان اللہ. اج میرا موضوع ہے جڑی باپ ورگی ہے. میں بس یہ دیتے چند گلہ کرنی ہوں کیویں باپ ورگی کیڑی کیڑی ادا وہ دے وچ باپ ورگی. میں ایک ایک ادا دا تذکرہ تھوڑا تھوڑا کر کے بس اجازت چاہ رہی. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا جدو فاطمہ میری شک میں اطہر چاہیاں نا آپ فرما دیا 9 مہینے میں نے اپنے وجود جو مشکت عمر دیا خوشبوان دیا رہی تائیوں تے جدو سید کائنات اپنے بابا جان دی گودی چاہیاں تے نبی پاک نے بیٹی نو گود وچ بٹھا کے تے بیٹی دیا زلفاں نو سنگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دینے تسی سنگ دیو. فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے تے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کیا جاندہ ہے. فرمایا میں فاطمہ نو سنگنا میں نو جنت دی خوشبو آندی ہے. کیوں نہ خوشبو آپ میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعت منی. فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے. امام مدینہ حضرت امام مالک او بابا جی دی ساری زندگی مدینہ طیبہ چ گزری ہے. ایک بار مدینہ تو باہر گئے بس او بھی حج کرن مکے گئے. تے کسے پوچھا ایک ہی حج کیتا ہے لوگ ہر سال ایڈی دور تو حج کرن مکے ہوندے نے تسی مدینہ تو مکے نہیں جاندے. فرمایا ایک ہی حج فرض ہوندا او میں کر آیا ہن مدینہ تو باہر نہیں جاندا کدھر مدینہ تو باہر موت ہی نہ آ جائے. موت مدینہ ہی آئے. میرے نبی نے فرمایا جدے وس وچ ہووے او مدینہ آ کے مرے. میرے نبی نے فرمایا جڑا مدینے مرے گا میں محمد دی شفاعت کر کے جنت نال لے کے جاواں. او امام مدینہ امام مالک آپ کو کسی نے عرض کی تھی حضور قرآن وچ آندا کہ حضرت مریم عورتاں دی سردار ہے. حدیث پاک وچ آندا ہے حضرت بی بی آسیہ او بھی جن اور عورتاں دی سردار ہے. تے حدیث پاک وچ آندا ہے حضرت اما خدیجہ الکبریٰ عورتاں دی سردار ہے. حدیث پاک وچ آندا ہے سیدۃ النساء العالمین حضرت سیدہ فاطمہ الزہرا نے عورتاں دی سردار نے. تے ذرا دسیا جے عورتاں دی سردار دا تاج کیڑی عورت دے سر تے سجے گا؟ سردار کیڑی ہے؟ امام مالک نے فرمایا میرے نبی نے فرمایا الفاطمہ بدعۃ منی. فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے میں کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. سیالکوٹ دے نوجوانوں علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ وچ متفقہ فیصلہ ہے. علماء ارشاد فرماتے ہیں کہ اجری زمین دا ٹکڑا جدے تے اس ویلے میرے نبی کریم قبر چ لیٹے ہوئے نے نا او قبر انور دی او زمین دا ٹکڑا جدے تے حضور دا جسم اقدس مس ہے او زمین دا ٹکڑا جنت نالوں بھی افضل ہے تے خدا دے عرش نالوں بھی افضل ہے. او یار جڑی زمین دا ٹکڑا محمد دے وجود دے نال لگ جائے او جنت تے عرش نالوں افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا. میں تے گالی محمد عربی دے ٹکڑے دی پیا کرنا. او دے چو کیوں نہ محمد دی خوشبو آوے. او ہے ہی باپ ورگی او ہے ہی باپ ورگی. ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے کہنے لگا یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو. میرے آقا نے فرمایا بابا او کھجور دی ٹہنی تے ایک شیشی لے کے آ. بابا شیشی تے ٹہنی لے کے آیا. نبی پاک نے اس کھجور دی ٹہنی نال اپنے بازو تو پسینے دا قطرہ مبارک اتاریا تے اس شیشی چ بھر کے فرمایا بابا جدو بیٹی دلہن بن جائے تو اج عطر خوشبوان لگاویں محمد دا پسینہ لگا دے. نوجوان بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا. او دا داماد دلہا بلکہ آیا نے نبی دا پسینہ لگا دیتا. حدیث پاک جی آندا ہے انہاں دے گھر میں اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو ماں بالیاں دا گھر ہے. علماء فرما دے نو دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی ہے. نوجوان گلے تے ختم نہیں ہو گئی. امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے. فرما دینا میں کعبہ اور مدینے گیا ہوں. فرما دینا جدو نبی کریم تو 900 سال بعد زمانہ ہوں. فرما دینا میں مدینے دیاں گلیاں وچ اس دلہن دی نسل جو بچے بیٹھے انہاں جو اجے بھی محمد دی خوشبو ہوندی. جی میں
اچھا بولو سبحان اللہ بھائی ہاتھ چوکے بولو سبحان اللہ میرے ملت دے نوجوانوں جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے جیڑا ٹکڑا ہی محمد دا ہوئے بھائی جیڑا ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے تائیو اعلیٰ حضرت نے فرمایا ان کی مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے کوچے بسا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں او بیٹی جدے بچو باپ دی خوشبو آن دی ہے اچھا ایک تے خوشبو مشترک ان سیدہ کائنات جدو ماں دی گودی بچائیں نا جدی تربیت کرنے والی ماں خدیجۃ الکبریٰ ہوئے تے کھیڑن واسطے گودی محمد عربی دی ملے میں نے سچی دسو اس بیٹی دی تربیت کیویں دی ہوئی ہوگی او آتے گئے میں نے پتہ لگ گیا کہ محفل سٹیج دے پچھلے پاسے ساڑیاں ماما بہنہ بیٹیاں بیٹھیاں میں اس محفل دے توسط اور توسل نہ انہاں بچیاں نو بھی پیغام دے کیونکہ سیدہ کائنات دا ذکر ہے میرے بابا جی میرے مرشد کامل دی سنت بھی ہے تربیت آؤ میں عرض کراں کہ اسے بیٹی دی کیویں دی ہوئی مکے دے نا قریش دے خاندان چ محلے چ بچی دی شادی آ گئی اور تا اما خدیجۃ الکبریٰ کل آئیاں تے کہہ لگیاں کل ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جے شادی دا کارڈ آ جائے تو انہوں یاد ہے نا کہ بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے سید ادارہ پاک دا بچپن مبارک تے آکے امی جان دی گود وچ بیٹھ گئیاں تے شادی والے دن عرض کی تھی امی شادی تے لوگ جا رہے نے تے اساں نہیں جانا فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اے دے پیچھے ایک تاریخ ہے او خدیجۃ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی جنوں ملکہ عرب کیا جاندا سی عرب دی ملکہ کیونکہ اتنی دولت کہ مکے دے سارے امیراں دی دولت ایک پلڑے چ تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی مگر جس دن ہوئی نا میرے نبی نال شادی اما خدیجۃ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے نا تے پہلی رات ہی اپنے محبوب کریم علیہ السلام دے قدمہ چ رکھ دیتی توجہ ہے او بیوی جڑی اج ساری عمر اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے بھی پتہ کی کندی ہے جدوں دی آئیاں نا تیرے گھر ویکھے کچھ نہیں کھادا ہی کچھ نہیں تے پیکیاں تو آ جائے نا 2000 عید تے انہوں چاپ درد پلو نہ بن کے رکھ دیئے کسے دی مجال ہاتھ لا جائے پورے محلے نو دس دی ابا جی بہشتی نے 2000 عید بھیجی سی ہے نا 2000 عید پہ کیا تو آ جاوے تو سارے نو دسنا ہے کہ میرے ابا جی نے 2000 عید بھیجی تے شوہر دی کمائی ساری زندگی کھا کے پھر بھی کہنا کہ نانا میں ویکھے کچھ نہیں کھادا ہی کچھ نہیں میرے نبی جدو معراج تو آئے تے فرمایا میں جنت وچ غریب زیادہ دیکھے نے تے دوزخ وچ عورتاں زیادہ دیکھی پوچھا کیوں یا رسول اللہ فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو یار اج تے عورت ساری زندگی کمائی کھا کے آکے میں ویکھیا کچھ نہیں اس عورت واسطے اس عورت دا کردار اسوا نہیں او جس عورت نے اپنی شادی دی پہلی رات اپنے باپ دادے پردادے دیاں ارباں کھرباں دیاں کمائیاں لے آ کے محمد دے قدماں چ رکھ دتی
شادی دی پہلی رات ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ مفسرین تے علماء تے محدثین اور سیرت نگار فرماتے ہیں کہ ایک طرف حضور بیٹھے اور ایک طرف اما خدیجہ بیٹھے جانے تے آپ فرما دیا میرے تے نبی دے درمیان سونے دا اتنا اچھا ڈھیر ہے کہ میں نے سرکار نظر بھی نہیں آ رہے. دولت اما خدیجہ نے میرے نبی دے قدمہ دے رکھ دی تھی نالے عرض کر دیا نے سب کچھ اور حوالے تیرے زندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری. اما خدیجہ نے ساری دولت میرے نبی دے قدماں چ رکھ دی تھی. پاک کملی والیا میں تیری امیدیاں تو صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونے دیتا. ساری دولت مکے دے قریباں چ بنڈ دی تھی. اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونیا میرے بڑیریاں نے کما دیا زندگی لگائی ہے تو تے بن دیا راہت بھی نہیں لگائی. بس آکھیا سب کچھ یار حوالے دے رہے. نوجوانوں اج گرج فقیری آ گئی. اج بیٹی ماں دی گود وچ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا. اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی ساڈے کول چنگا سوٹ بھی کوئی نہیں ساڈے کول زیور بھی کوئی نہیں. انہاں شریکاں نے میں نے مارنے نے. خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پہنے انہیں چنگا سوٹ نہیں پہنے. بیٹی ایسا نہیں جانا. اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آؤ کائنات دی ہر غریب دی بیٹی دے متھے دا جھومر بن گیا. سیدہ نے اپنی ماں نو جفا ماریا. فرما دیا نے امی آؤ شادی تے چلنے آ اساں دنیا دا دیور کی کرنا. ابو تے فرما دے نے مومن دی بیٹی دا حیا او دا دیور ہوندا. بسم اللہ بیٹے مومن دی بیٹی دا حیا او دا زیور ہوندا ہے. ویکھ ماں دی تربیت ویکھ باپ دی تربیت. امی تے ابو نے دسیا بیٹی زیور کوئی سونے دا نہیں ہوندا. بیٹی دا زیور اصل زیور حیا ہوندا ہے. میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان. حضور نے فرمایا ایمان دا حصہ حیا ہے. سرکار نے فرمایا ایمان تے حیا دو ایسیاں سکیاں سہیلیاں مفہوم عرض کر رہے ہیں ایسیاں چیزاں میرے نبی نے فرمایا جدوں ویکھو گے کٹھیاں نظر آن گیاں. جتھے ایمان ہوئے گا اوتھے حیا ہوئے گی جتھے حیا ہوئے گی اوتھے ایمان ہوئے گا. فرمایا ایمان چلا جائے حیا چلی جاندی ہے حیا چلی جائے ایمان چلا جاتا ہے. حیا صرف بیٹی دا زیور نہیں. جے کو پتر ناراض نہ ہوئے تے میں انہوں بھی عرض کر دے ماں مسلمان دے پتر دا حیا بھی زیور ہوندا ہے. صرف بیٹی نو حکم نہیں چہرے تے پردہ رکھ پتر نو بھی حکم ہے تمہیں نگاہاں نیویاں رکھ. میں ساریاں دی گل نہیں کردا جڑیاں بیٹیاں اسلام آباد جا کے تے نعرے لگا دیا نا میرا جسم میری مرضی. انہاں بیٹیاں نو پیغام دیو سیدہ زہرا پاک دا نہ جسم تیرا تے نہ مرضی تیری. اے جڑے بابے وڈیرے چٹیاں داڑیاں والے بیٹھے انہاں پوچھو او مائیاں وڈیریاں جڑیاں چرخے کٹ دیاں سن. جدو چرخہ کدے خراب ہو جانا ٹوٹ جانا نا تے گوانڈر نو کہنا اے 2-4 دن چرخہ ادارا دیویں میں پونیاں کتنیاں نے میریاں پونیاں رہ گئیاں. انہیں چرخہ ادارا دینا تے مائی جی نے 5-7 دن وچ اپنیاں پونیاں کٹ کے نا تے انہاں نو بازار وچ بیچ لینا تے او مالکن نے کہنا نہیں چرخہ واپس کرو ادارا لیا سی. او چرخہ واپس کر دینا پر ادارا چرخہ تے واپس کر دیتا پر اس چرخے نہ جڑیاں پونیاں کٹیاں نا او کمائی ہو گئی. آج جڑا تیرے جسم دا چرخہ ہے نا اے رب نے تینوں ادھارا دیتا ہے عملان دیا پونیاں کتن واسطے. اس چرخے نال جڑی عملان دیا پونیاں کتنیاں او تیری کمائی ہے. چرخہ مالکاں واپس لینا ہے. اے جڑے مالکاں دا چرخہ مردی بھی مالکاں دی چل رہی ہے. انہاں جی میں دیتا ہوئے لینا ہے.
اے مالکاں دا چرخ ہے نہ جسم تیرا تے نہ مرضی تیری مرضی مالکاں دی چل رہی ہے ایتھے چرخا تے نو عملہ دیاں پونیاں کتن واسطے دیتا ہوئے تو میری ملت نوجوانوں اس بیٹی دی حیات پردہ اس بیٹی دی تربیت ویکھو ایک دن نا میرے نبی نے صحابہ نو فرمایا صحابہ دسو عورت لی سارے تو چنگی گل کیڑی ہے کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے مولا علی اٹھ کے نا تے جلدی جلدی گھر گئے تے آپ نو خیال آیا جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندہ ہے گھر جا کے فرمایا زہرا تیرے باپا جان پہ پوچھ دینے کہ عورت لی سارے تو چنگی گل کیڑی ہے تے جواب کسے نو نہیں آ رہا سیدہ نے برجستہ جواب دیتا سوچیا بھی نہیں فرما دیا مولا علی اور کیڑی چنگی گل ہے عورت لی سارے تو چنگی گل اے میں او غیر محرم مردوں نہ بیکھے تے غیر محرم مرد انہوں نہ بیکھے مولا علی سن کے آئے ہاتھ کھڑا کیتا تے آکے عرض کیتی یا رسول اللہ جواب میں دیواں فرمایا جی بولو علی مولا علی نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عورت لی سارے تو چنگی گل اے میں او غیر محرم مرد نہ بیکھے تے غیر محرم مرد انہوں نہ بیکھے میرے آقا مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں جو فاطمہ دی خوشبو پہ ہوندی ہے انج دا جواب ہوئی دے سکتی ہے جدی تربیت محمد نے کیتی ہوئے اور جنہوں مصطفیٰ نے پالیا ہوئے میری ملت نوجوانوں یاد رکھو ککر نو کدے انگور نہیں لگ دے ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے دیوے چا تیل دی جگہ پانی ڈال دیئے تے بلدہ ہی نہیں تے جیڑی ماں دودھ پلان دے پتر نو ایڈیا دی فلم ویکھے میں ساریاں دی نہیں گل کر رہے انہاں دی کر رہے ہیں جیڑیاں ویکھ دے تے جے تیل دی جگہ تو سا دیوے بچ پانی پا دیتا تے پتر نو دودھ دی اس ماں دا پلائے جڑے بال کٹاوے تے ادھے بازو پاوے تو اس ماں دا پتر بڑا ہو کے ولی تے نہیں نہ بن سکتا ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر سر تے لے کے نہ تہجد دی نماز پڑھ دی سی تے تہجد پڑھ کے نہ ماں فجر تو پہلے نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نہ سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے او کھدر دی چادر والی مائی واپس آ جائے نا یقین بابا فرید کر یقین کر بابا فرید دوجا نہیں ہونا پر کوئی غلام فرید تے آوئی آوے داتا علی حجویری تے دوجا نہیں ہونا پر کوئی داتا دا غلام تے آوئی آوے اپنے گھڑا چ جتھے بیٹیاں نو کیبل لگوا کے دیتی اپنی بیٹیاں نو LCD لگوا کے دیتی بیٹیاں نو کپڑے سونے لے کے دیندے ہو نا ایک کتاب سیدہ زہرا پاک دی سیرت بھی لے کے دیا کرو بیٹی ڈاکیا کرو بیٹی رات نو سون تو پہلے ایک باری مصطفیٰ دی بیٹی دی سیرت پڑھ کے سویا کر یقین کر ویکھ پھر تیرے گھر دا ماحول کیویں بدلدا تیریاں آئندہ نسلاں کیویں بدلدیاں اپنے پتراں نو رسول اللہ دی سیرت سکھاؤ تے بیٹیاں نو نبی پاک دیاں بیویاں ازواج مطہرات امہات المومنین تے نبی دیاں بیٹیاں دی سیرت سکھا دیو کدے تہاڈے گھر چ گمراہی آ ہی نہیں سکتی میں تے اکثر پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے کون ہے دیوالی ایک دن اپنے بیڑے سے بیٹھے نہیں جبریل بار دروازے دے اولے کھڑا ہے میرے آقا فرما جبریل اندر آ جاؤ عرض کی دی اندر کی میں آواں سونیا بیڑے سے تیری زہرا بیٹھی ہے میرے آقا نے فرما تو تے آ جا تو تے فرشتہ ہیں جبریل اولے ہو کے عرض کی دی کملی والیا فرشتہ ہونا اپنی جگہ زہرا دا حیا اپنی جگہ اما عائشہ صدیقہ فرما دیا نبی پاک سے اتنی حیا سی جتنی کماری بچی چ بھی حیا نہیں آتی یعنی کماری بچی تو زیادہ حیا سی نبی پاک اتنا حیا دار رسول تے او رسول ورگی میں بولے نہیں سبحان اللہ اقبال نے فرمایا مثل پیغمبر ہما اتوار
مثل پیغمبر ہما اتوار گفتار رفتار کردار انج نبی دی مثل کوئی نہیں، پر اقبال کی فرما رہے ہیں مثل پیغمبر ہما اتوار ہیں۔ اقبال کہندہ نبی دی ہر طور تے طریقے والی مثل پیغمبر۔ اقبال نے نہیں فرمایا، اصل اما عائشہ نے پوچھا سی کہ یا رسول اللہ فاطمہ ٹر دیئے تھے جو لگ دا جو میں ٹور محمد دی، بول دیئے تھے جو لگ دا آواز محمد دی، کھاندی پیندی انج لگ دیئے جو میں ادا محمد دی، یا رسول اللہ انج تے توڑے ورگا کوئی نہیں، پر فاطمہ تے توڑے ورگی ہے۔ میرے آقا نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے، ٹکڑا ہی میرا ہے، ٹکڑا ہی میرا ہے۔ اچھا پتہ لگ گیا وہ نبی ورگی ہے پھر۔ اچھا اے تے ہو گئی خوشبو دی گل، اے تے ہو گئی ہما تبارے ہو۔ بچپن تو ویکھا کہ میرے بابا رات سون دے نہیں، جے سون بھی جاون تے جلدی اٹھ کے تے مسلے تے رات گزار کے سجدے چ کہندے نے رب حب لی امتی۔ میری ملت دے نوجوانوں پیچھے ماما بہنہ بیٹیاں بیٹھیاں نے پوچھ لو وہ گھر جا کے کسے بیٹی کو لو، کیا کوئی بیٹی اپنا باپ روندہ دیکھ سکتی ہے؟ تیاں کو لو پہ روندے نہیں دیکھے جاتے۔ وہ بیٹی نے جدو دیکھا نا کہ میرے بابا ساری رات روندے، سجدے چ دعا کر کے دعائی کی کر دے رب حب لی امتی۔ تے بیٹی نے خیال ہے میں بابا نو رون نہیں دینا، بابا نے امت بڑی پیاری ہے تے ہوئے نا تے میں بھی رات نہ جاگا تے میں بھی اسے امت لی دعا کریا کرا۔ پھر وہ بیٹی نے رات جاگی، انج جاگی کہ نوجوانوں ساری رات ایک سجدے چ گزر جاندی ہے۔ کچھ اونے جنہ دیا راتاں سجدے چ گزر دیا نے، کچھ اونے جنہ دی رات ایک سجدے چ گزر دی ہے، پر کچھ اونے جنہ دی سجدہ ختم نہیں ہوندا، رب دی رات ختم ہو جاندی۔ سیدہ انہاں وچ نے جنہ دی ایک سجدہ ختم نہیں ہوندا تے رات مک جاندی، تے فرما دیا رات ایڈی چھوٹی کیوں بنائی کہ میرا سجدہ بھی پورا نہیں ہویا۔ تے مدینہ دی عورتاں کہندیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندیاں؟ تے فرما دیا رات لمبی کدوں ہے؟ اجے تے میں ایک باری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی۔ فرماتی ہیں میرا تے جی کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں وہ ساری رات ایکو سجدے چ گزار جاواں۔ صاحب جناب بھائی افتخار مدرید بھی صاحب آج اے ہن محفل ختم ہونی ہے تے جدو دعا دا ویلا ہونا ہے تے کسی نوجوان اٹھ کے کہنا آسی صاحب میری امی واسطے دعا کرو، کسی کہنا حضور میرے ابو لی دعا کرو، کسی عبادت کر کے نا عبادت کرنا آیا نا تو جمعہ پڑھ کے تے نماز تو بعد پھر لوگ کہتے ہیں آسی صاحب میرے کاروبار لی دعا کرو، میرے پتر لی، میری بیٹی واسطے، میری اہلیہ واسطے دعا کرو، میرے گھر یعنی اسی اپنے لئی یا اپنے لئی دعا کرانے ہے نا۔ عبادت تو بعد دل کردہ یا اپنے لئی دعا کریے یا اپنے لئی دعا کریے۔ امام حسن فرما دے میں ویکھیا بچپن چ ساری رات میری ماں ایک سجدے گزار دی تے جدو صبح دعا دا ویلا ہوندا نا تے میرے ویر حسین لی دعا نہیں کردی، میری امی میری بہن زینب تے کلثوم رضی اللہ تعالی عنہما واسطے دعا نہیں کردی، میرے ابو نے بھی دعا نہیں فرماندیا۔ ساری رات ایک سجدے چ گزار کے تے صبح عرض کر دیا نے کہ میری رات دا جگراتا قبول ہے تو میرے بابا دی امت دے گناہ معاف کر دے۔ لاجپال رسول دی لاجپال بیٹی، لاجپال رسول دی لاجپال بیٹی میں نے جب پڑھیا کرنا ہوا بڑا لاجپال ہے تیرا کرانا یا رسول اللہ۔ انج نہیں بھائی سارے اپنا اپنا ہاتھ کھڑے کر لو، نالے لہرا کے او بندہ پڑھے جنہوں لگتا میں نبی دے ٹکڑے ہوں تے پالنا۔ میرے نال مل کے سارے پڑھیے بڑا لاجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، بڑا لاجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے
زمانہ یا کشمیری محلے والے سیال کوٹیو پڑھو نہ پڑھو مرضی تواڈی ہے تھوڑے نے پڑھیا تھوڑے نہیں پڑھے مگر میں گل عرض کراں منگتے دا کام ہوندا صدا دینا تے جے منگتا چپ کر کے بوے اگے کھلوتا رہے تے انہوں کوئی دیندا شیخ سعدی فرماندے نے بچہ روے نہ تے ماں بھی دودھ نہیں دیندی ہے نا تے جو تواڈا دل کردا کہ سخی دے بوے آ تے گئیاں تے آواز گدا رونق دربار کریم است جڑی گداواں تے منگتیاں دی آواز ہوندی ہے کریمہ تے سخیاں دے بوے تے رونق ہوندی ہے تے منگتا کہندا گھر والے تیری خیر ہوئے تیرے بچیاں دی خیر ہوئے تیرے کاروبار دی خیر ہوئے جدو بچیاں دی واری آوے تے کچھ دل کردا دے ہی دیواں اللہ فرماندا میرے تے بچے کوئی نہیں جنہاں دی خیراں مانگے لم یلد ولم یولد اللہ فرماندا کہ میرا محبوب ہے او دی آل اولاد دی خیر مانگدا رہویں جو منگے گا دے دے ہن جنوں اے کشمیری محلے دے چوک وچ بیٹھے انج پیا لگدا ہے میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے کھلوتا تے میں آیا نبی پاک دے کولوں انہاں دے دیدار دی خیر منگن واسطے او بندہ ہاتھ کھڑا کر لے بھائی او بندہ ہاتھ جڑا نہیں کردا نال دا بیلی بھی بے شک کھڑا کر دے ہاتھ کھڑا کرو تے اج انج نہیں بھائی اے انج کر کے نا اس طرح ہاتھ کھڑے کرو انج جویں منگتے دا کٹورا نہیں ہوندا انج لڑا کے ان سارے پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا تیرا کہ میری گل سنے آج ایتھے تے بڑے بڑے آخ دینے آلی اولاد تیری دا منگتا ہوں تے میں کنگول زیانی خیر چپاؤ محمد دائی صدقہ شاہ جیلانی ایتھے بڑے بڑے آنکھے آل اولاد تیری دا منگتا ہوں ایتھے بڑے بڑے آنکھ گئے بڑے بڑے نے آکھیا الہی بحق بنی فاطمہ کہ برکول ایمان کنی خاتمہ اگر دعوت مرد کنی ورکبون منو دست دامان آل رسول بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا سیدہ کائنات دی میں عبادت دا کڑا کڑا رنگ دے یاد امام جلال الدین سیوطی فرماتے ہیں جدو آیت پاک اتری نا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا ہر ایک نو پل سے رات تو گزرنا پڑے گا پل سے رات ایک پل دوزخ دے اوپر نے ایک پل رکھیا جاوے گا قیامت نو وال نالو بری تلوار نالو تیز تے حکم ہوئے گا سارے گزرو امیر بھی غریب بھی فقیر بھی بادشاہ بھی گناہگار بھی سیاکار بھی نیکوکار بھی ولی بھی سارے گزرو 7 مرحلے ہونگے پل صراط دے نمازی حاجی سخی عبادت گزار شب گزار سارے گزر جان گے او جڑا 7واں مرحلہ ہوئے گا او ہوئے گا حقوق العباد دا بندیاں دے حق دا اتھے بڑے بڑے نمازی پھنس جانے بڑے بڑے حاجی پھنس جانے بڑے بڑے سخی بڑے بڑے عبادت گزار اتھے پھنس جانے کیوں انہاں اللہ دے حقوق تے ادا کیتے پر بندیاں دے حق چ ڈنڈی ماری پھنس جانے ایک بادشاہ تھی جیدہ نام سی حکم بن عبد الرحمن سالس افضل قادری صاحب ابو بکر صاحب گزر رہا ہے کہ جنگل ایچو تے رات پڑاؤ کیتا تو دل لشکر نے ایک گائے بیکھی گائے پہ چار دی انہا گائے نو ذبح کیتا گوشت بنایا کباب بنائے تھے کھالے اس جنگل دے قریب ایک گاؤں تے گاؤں وچ ایک بیوہ عورت تے اس مائی نو جا کے کسے دسیا کہ او تیری گائے جڑی ہے نا او بادشاہ دے لشکر نے ذبح کر کے تے کباب بنا کے کھا لئیے
مائی نے ساری رات جا کے پریشانی جو گزاری، صبح ہوئی نہ تے مائی لاٹھی ٹیک دی پنڈ چ ٹر پئی تے ادھر جنگل چ بادشاہ لشکر لے کے ٹریا، رستے چ ایک نہر دا پل سی تے مائی اس نہر دے پل تے کھلو گئی۔ جدوں بادشاہ دی سواری گزرن لگی تے مائی نے اشارہ کر کے بادشاہ نے آکھیا بادشاہ ذرا سواری تو اتر۔ بادشاہ سواری تو اتریا تے کہنے لگی او سامنے گاؤں میں تے میں اس گاؤں دی ایک بیوہ عورت تے میرے کو ایک ہی گائے سی جدا دودھ بیچ کے تے میں گزارے کر دی ساں تے رات تیرے لشکر نے میری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لینے تے بادشاہ دس حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا۔ بادشاہ دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا مائی جی حساب اسے پل تے لے لو، اتھے نہیں دیتا جانا۔ انہیں مائی نو 72 گائیاں دے کے مائی راضی کر لے۔ کشمیری محلے والے ہو جے کسے نال کوئی حساب کتاب رہندا نا اتھے برابر کر کے جایا جے اتھے بڑے اوکھے ہو جانے، اتھے عمل دینے پہ جانے، نیکیاں دینیاں پہ جانیاں تو گناہ پلے پہ جانے۔ حساب اتھے ہی برابر کر کے جایا اس پل تے بڑے اوکھے ہو جانے۔ تو عرض کا ریاسہ کہ اللہ نے فرما ہر ایک نو پل سے رات تو گزرنا پوے گا۔ یہ آیت آئی نا تے میرے آقا دن بھی رونا تے رات بھی رونا کہ میرے غلامہ دا کی بنے گا۔ میں اگلے دن ایک روایت بیان کی تھی تے ایک مفتی صاحب نے آکھا جی کتھے لکھی اجڑے دور تے زمانے چ اسی پہ واسنے نا اتھے بڑے فتنے پھیل گئے، اتھے پوچھا جاندہ کتھے لکھی ہے، پڑھ دے آپ نہیں تے پوچھ دے سانوں نے کتھے لکھے، چلے آجے تو پڑھیا ہوندہ تے پوچھ دا ہی نا، یہ دا مطلب تو پڑھے گی پڑھ لیں دو تینوں پوچھن دی لوڑ ہی نہ پڑھیں۔ تو یاد رکھیے گا میری ملت نوجوانوں، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے امام جلال الدین سیوطی نے انیس الجلیس سے لکھ رہا ہے، اور دن بھی میرے آقا رونا تے رات بھی رونا۔ میں اگلے دن روایت حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ حوالے نال بھی پڑھی تے میں لطف آ گیا تھوڑے جے فرق دے نال۔ گرامی قدر حضرات میرے نبی نے مدینہ شریف چھڑیا تے او پہاڑ دی غار وچ جا کے دن بھی رونا تے رات بھی رونا، میرے غلامہ دا کی بنے گا، پل سے رات تو کی بے گزرن گے۔ ایک دن گزریا، دو دن گزرے، تین دن گزرے، میرے نبی نظر نہیں آ رہے، وہ صحابہ جڑے گھڑی نہیں انسان گزار دے اج 3 دن نبی دے بغیر گزار لے پے نا۔ کوئی اس نکر چ بیٹھ کے روے تے کوئی اس نکر چ بیٹھ کے روے، حضور کتھے گئے ہیں؟ عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے گنڈ دیتی جد یاراں اے اجڑی بستی نظری آوے گنڈ دیتی جد یاراں۔ حضرت ابو ہریرہ فرما دے میں خیال آیا میں نبی پاک نو ڈھونڈ کے لے کے آواں، نوجوانوں ٹرے ٹرے مدینہ طیبہ دی گلی چ بازار چ جنگل وچ آ گئے تے جنگل جا کے آوازاں دیندے نے کملی والے آؤ کملی والے آؤ کملی والے آؤ، ادھروں سرکار دی آوازاں نہیں آئیاں۔ ایک آجڑی بکریاں پہ چار لائے او دے قریب آ کے فرمان لگی آجڑی آ کدھرے میرا نبی ویکھے آئی، آجڑی کہنے لگا میں کی جانا تیرا نبی کون ہے؟ آپ نے فرمایا اللہ دا بھی محبوب ہے، رب دا بھی محبوب ہے، جگ دا بھی محبوب ہے۔ آجڑی کہنے لگا میں تیرا نبی نہیں ویکھے آؤ، دس تیرا نبی کیویں دا ہے؟ آپ نے فرمایا تو میرا محبوب نہیں ڈیٹھا جنوں ویکھ کے چن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نگاہ ہٹا وے بجلی ڈردی
لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے جے کھولے بل زلفاں دے تیرا ہی راہ بل جاوے توبہ دا حسن مہیدہ جدی چھال نہ جھلی جاوے آدم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے اجڑی کہن لگا تیرا نبی ایڈا سونا میں نہیں ویکھے آؤ حضرت ابو ہریرہ روتے جنگل والے جا رہے اجڑی کہن لگا جان والے نبی تے نہیں ویکھے آؤ اج دل گزرے بڑا عجیب منظر پہ آوے خناؤ میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں او سامنے گار ادرو کسے دے روندیاں آوازاں ہوندیاں میریاں بکریاں گار دے منہ اگے منہ رکھ کے روئی جاندیاں آپ نے پوچھا گار جو آوازاں کی ہوندیاں کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دیاں تھوڑا لگ گئیاں فرمایا اجڑیا ہوتے میرا نبی ہے جڑا امت غم چ روئی جا رہا غار چ آ کے ویکھیا میرے نبی دے اتھرواں نال غار ترے ہو گئی آؤ کے نبی پاک نے جب ماریا عرض کیتی سونے اٹھ مدینہ سجاؤ گے آئی اٹھ کملی والے غلاماں دے ہجر نال کلیجے پھٹ جان گئے میرے نبی سجدے جزاروں کی دار روندے جا رہے حضرت ابو ہریرہ روتے مدینہ طیبہ ہوئے آئے گلیاں جب فرما دے لوگوں جلدی جاؤ کملی والے غار پہ روندے نے سارے مدینے والے دیاں دوڑاں لگے گئی آؤ حضرت صدیق اکبر نے آؤ کہ نبی کریم نے جب ہمارے آؤ عرض کی تھی سونے اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والے دس کیڑا غم لگ گیا کملی والے میں رو لینا محبوب روندے نہیں ویکھے جاندے میرے نبی زارو کی دار روندے جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والے آؤ اٹھ تیرا عمر آیا ہی دس کملی والے میں رو لینا میرے نبی زارو کی دار روندے جا رہے سارے مدینے والے رو رہے کسے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنہوں بے کے نبی نو چین آ جاندہ ہے کو نبی دی بیٹی زارا پاک نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جے نبی کریم غارج پہ رو دینے پردہ کر کے سیدہ عورتاں دے جھرمٹ چگار سے آیا آکے بے کیا بابا پہ رو دینے سیدہ نے بابا نے جب ہمارے آؤ عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے میرے نبی اٹھ کے سینے نل لا لے آؤ عرض کی تھی بابا دو کھڑیاں نہیں سو گزار دیں تینا میرے باج کی میں گزار لینے میرے آقا سینے لا کے فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی اللہ نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ فرماتا سارے نو پلسی رات گزرنا پوے گا میں رونا میرے غلام گناہ دیاں پٹا چک کے کی میں گزرن گے سیدہ بابا دے سینے دے نال لگ گئی عرض کی تھی بابا روبو نا بیٹیاں کلوں باپ روندے نہیں ویکھے جاندے عرض کی تھی بابا رب نال میں آپ ہی گل کر لینی فرما دیا ابو بکر جی دسو قیامت نو میرے بابا لکی کرو گے آپ نے فرمایا سیدہ وعدہ کرنا واؤ اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پلسی رات نہ گزر جاؤن فرما دیا مولا علی دسو میرے بابا لکی کرو گے فرمایا ذرا وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں
نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں وے میرے پتروں دسو نانے لکی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے فرما دیا بابا وعدہ کرنی آؤ جنت نہیں جاواں گی جب تک امدیاں عورتہ پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے سارے مدینے والے بھی رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی کملی والے آؤ اپنی بیٹی نو چپ کرا لو اللہ فرماتا دارا روندی نہیں اکھی جاندی اللہ فرماتا کملی والے آؤ قیامت نو جی میں فاطمہ آکھے گی اسی اومیں کر لواں